دے نا سمجھنے انہوں نہیں پتا اے کی کر رہا ہے بس باپ دی صحبت نے جو سکھایا وہ بن گیا ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوتا ہے اگوں باپ دی مرضی ہے انہوں نمازی بنا لے اگوں باپ دی مرضی انہوں عوارہ بنا لے اگوں باپ دی مرضی انہوں جڑا اداکار بنا لے گلوکار بنا لے نچن تے گان والا بنا لے انہوں جناب جو مرضی بنا لے باپ دی مرضی ہے انہوں عالم دین بنا لے انہوں قاری تے حافظ بنا لے باپ دی مرضی انہوں دین دا خادم تے مجاہد بنا لے اے باپ دی مرضیاں نے حضرت جی اپنا اپنا محاسبہ کرنا ہے کتے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک دا پیارا صحابی مراد نبی دعائے نبی دا پیارا صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا دعاواں کر کر کے حضرت عمر نو لے آئے تے حضرت عمر دا یہ گول پڑھن لگا فرمایا اللہ حضرت عمر فرما دینے حاسبو انفسکم قبل ان تحاسبو اپنا محاسبہ کر لو اس تو پہلے کہ تہاڈا حساب شروع ہو جائے اپنا موازنہ کر لو اس تو پہلے کہ وزن کر دیتا جائے اپنی اپنی نماز پڑھیا کر اس تو پہلے کہ تیری نماز ادا کر دیتی جائے انہاں مسجد سپیکرہ جون والیاں اذانہ سنیا کر تے مسجد میں آیا کر اس تو پہلے کہ تے جڑا انہاں سپیکرہ اندر تیری موت دا اعلان ہو جائے انا للہ و انا الیہ راجعون دیا صداواں بلند ہو جان اوے ویرا اوے نوجوانا اپنا محاسبہ کر اس تو پہلے کہ تیرا حساب کر دیتا جائے حساب کر دیتا جائے دھیان غاف جی حساب والا کدو شروع ہوئے گا قرآن پاک پڑھیا کرنا قرآن پاک فرمایا اقترب للناسی حسابہم وہم فی غفلت معرضون فرمایا لوگو حساب دا دن کر